اس واسطے بہترین تو بہترین نور حاصل کرنے واسطے سانو بہترین تو بہترین وضو کرنا پائے گا، کیونکہ وضو دے آثار نے ہی نور بننا ہے قیامت والے دن۔ یہ نال ہی انسان دے چہرہ چمکے گا۔ دنیا دے اندر تے یہ نہیں سیب کھاؤ انار کھاؤ، یہ نال تہاڈا چہرہ چمک جائے گا، لیکن آخرت دے اندر چہرہ سفید ہونا اور چہرہ چمکنا او دا تعلق ہے نماز دے نال، یعنی وضو دے نال تے سجدے دے نال۔ اے وضو اور سجدہ یہ دو ایسیاں چیزاں نے کہ جنہ دے اندر اے اعضاء یعنی ہاتھ تے پیر تے چہرہ اے استعمال ہوندے نے۔ جس قدر کوئی آدمی اچھا وضو کرے گا، مل مل کے دھوئے گا، صاف ستھرا کرے گا، اتنا ہی وہ نور زیادہ ہوئے گا، صاف ہوئے گا، شفاف ہوئے گا۔ اسی طرح انسان جس قدر سجدہ اچھا کرے گا، لمبا سجدہ کرے گا، خشوع و خضوع دے نال کرے گا، اتنے ہی زیادہ اس نور دے اندر اضافہ ہوئے گا۔ یہ بعض احادیث دے اندر اس نور دی نسبت کیتی گئی وضو وال، اور بعض احادیث دے اندر اس نور دی نسبت کیتی گئی سجدے وال، یعنی سجدے وچ بھی ایہو اعضاء استعمال ہوندے نے، وضو اندر بھی ایہو اعضاء استعمال ہوندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی اے روایت، اس دا ایک سبب ہے، وہ سبب یہ ہے کہ ایک دفعہ انہوں نے وضو کیتا مسجد دی چھت دے اوتے، تے وضو کردے ہویا اپنے بازوؤں نو اگے تک دھوتا، یعنی بازو ویسے تو کونی تک دھونے ضروری نے، کونی دی ہڈی جتھے ختم ہوندی ہے ایتھے تک دھونا ضروری ہے، لیکن انہوں نے اس تو زیادہ اگے دھوتا۔ ایویں پیراں نو اگرچہ فرض ہے اے گٹیاں تک دھونا، یعنی گٹیاں دا اتلا حصہ اتھوں تک دھو لینا، یہ فرض ہے، اس تو کٹ کرے گا تو وضو نہیں ہوئے گا۔ انہوں نے زیادہ اتے تک، یعنی انج کہو نصف پنڈلی تک انہوں نے دھوتا۔ کسی نے پوچھا کہ جناب تسی اے زیادہ کیوں دھوتا ہے؟ اینا فرض ہے، اے کونی دی ہڈی اے فرض ہے دھونی، تسی ایس بازو تک، بازو دے ات تک پہنچ گئے ہو، اسی طرح گٹیاں تک دھونا آیا تے تسی نصف پنڈلی تک دھوتا ہے۔ یہ دی وجہ پھر انہوں نے اے حدیث بیان فرمائی، انہوں نے فرمایا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ میری امت دی خصوصی نشانی اے ہوئے گی کہ او قیامت والے دن جدو لیاندے جائیں گے تے انہاں دے چہرے نور دے نال چمکدے ہون گے تے انہاں دے ہاتھ پیر بھی چمکدے ہون گے، وضو دے نشانات دی وجہ نال، یعنی جتھوں تک وہ وضو کرن گے اتھوں تک اللہ نور عطا فرما دے گا۔ تے آپ نے فرمایا فَمَنِ اسْتَطَاعَ مِنْكُمْ أَنْ يُطِيلَ غُرَّتَهُ فَلْيَفْعَلْ، جیڑا بندہ اپنے نور نو وداؤنا چاہتا ہے وہ ودائے۔ بھئی کونی تک تو فرض ہے، ایس کونی تک فرض ہے تو نا، جیڑا چاہتا ہے کہ میرا سارا بازو چمکے مثلا قیامت والے دن، کیونکہ عام طور تے بندہ جدو کپڑا چڑھاؤندا ہے نا تے کافی اچا چڑھا لیندا ہے، گرمی ہوئے ادھا بازو ننگا ہو جاندہ ہے مثلا۔ اسی طرح پیر لتاں بھی ایویں نے، تھوڑا جی شلوار اتنے کیتی تے نصف پنڈلی تک ننگا ہو گیا۔ جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میرا وہ سارا حصہ چمکے روشن ہوئے جیڑا کسے وقت بھی ننگا ہو سکتا ہے، وہ پھر کی کرے، وہ وضو
लंबा करे, यानी बजाए कोहनी तक धोण दे बाजू दे अध तक धो लै। उतले पासे बाजू तो मुराद हुंदा है कोहनी तो कंधे तक, इनू बाजू कहंदे ने, ऐस नू कलाई कहंदे ने। जड़े हेठा है ना कोहनी तो लैके पंजे तक, ये हो गया कलाई, ते बाजू उतला हुंदा है। फरमाया ये ज्यादा धो लो। इस तरह जिहड़ा चाहुंदा है कि मेरा जिन्ने भी जिस्म नंगा होवे, मसलन जिवें मैं क्या कदी कदी बंदा इत्थों तक उत्ते सलवार या चुक लैंदा है चादर, ते वो फिर उथों तक धोवे। उन्होंने फरमाया कि अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी कि जेड़ा बंदा चाहुंदा है या कर सकदा है कि मेरा नूर वधे, वो वधाउण दी कोशिश करे। इहदियां दो सूरतां ने वधाउण दियां, एक ते ये जिहड़ी हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हो ने इख्तियार की थी कि ज़्यादा अगे तक धोता, ज़्यादा अगे तक। बसा औकात सर्दी का मौसम हुंदा है ते सर्दी के मौसम च कपड़े बहुते पाए होंदे ने, ते फिर बंदा कहंदा थोड़े तो थोड़ा ही जिस्म मैं धोवां, थोड़े तो थोड़ा, हत्ता कि कदी ए कूहनी का कोई हिस्सा नंगा भी रह जाता है, कोहनी का कोई हिस्सा नंगा रह जाता है। ये ना ख्याल किया जाए सर्दी है ठंडक लगेगी, नहीं, अच्छी तरह धो लो, यकीन होवे कि कोहनी धोती गई। इस तो उत्ते जिन्ना क धोओगे उन्ना फायदा ही फायदा है, वो नूर का इजाफा ही है। इस तरह पैर गिट्टियां तक फर्ज, ते इस तो उत्ते कोई धोना चाहे मसलन निसफ पिंडली तक, तो ये वास्ते फायदा ही फायदा है कि नूर वधेगा, यानी नूर ज्यादा लंबा जिस्म ते हो जाएगा। तो जदों ज्यादा नूर होएगा जाहिर है फजीलत तो होएगी ना। भी एक आदमी है ओदी कूहनी तक बांह चमक रही है, दूसरे आदमी दी निसफ बाजू तक चमक रही, तो जाहिर है जिहदी निसफ बाजू तक है उन्होंने फजीलत है ना बाकियां ते। किसी बंदे को अगर 1 करोड़ रुपया है तो किसी को 5-7 करोड़ है, तो असी 5-7 करोड़ आले नू अमीर कहने हैं, तो खास करने असी इहदे वर्गे बनीए मसलन। इस तरह ये है एक तरीका तो गोया नूर वधाउण दा ये है कि वजू दे फर्ज हिस्से तो इलावा भी धो लिया जाए, वजू दे फर्ज हिस्से तो इलावा भी धो लिया जाए। दूसरा तरीका कि इस हिस्से नू चंगी तरह मल मल के साफ किया जाए, ये नाल भी नूर वधेगा, नूर तेज होएगा, नूर शफाफ ते साफ होएगा। गोया 2 तरीके ने नूर नू वधाउण दे, एक तो कि ज्यादा धो लवे, फर्ज हिस्से तो ज्यादा धो लवे। सर दे बारे भी इवें ही है कि सर का फर्ज हिस्सा कितना है, सर दे मसे का फर्ज हिस्सा कितना है, ये उलमा का इख्तिलाफ है। बाज कहते ने बस गिला हाथ सिर दे किसी भी हिस्से ते लग जाए तो गुजारा हो जाएगा। बाज कहते ने सिर का चौथा हिस्सा, ए पेशानी जिहड़ी है ना, ये सिर का चौथा हिस्सा। पेशानी तो मुराद जेड़े वालों का रुख अगां नूं है, ए जेड़े वालों का रुख अगां नूं है, ये चौथा हिस्सा बन जाता है। तो जेड़े वालों का रुख पिछा नूं है, इनू गुद्दी कह देंदे ने, ए जेड़े वाल पिछा नूं जांदे ने। जेड़े साइडां नूं गिरदे ने इन्हां नूं जंबैन कह देंदे ने, पहलू। वो कहते ने चौथा हिस्सा केड़ा, अगला चौथा हिस्सा। इन्ना हिस्सा अगर मसा कर लीए बाकी ते ना भी होवे ते खैर है। इमाम मालिक रहमहुल्लाह कहते नहीं, सारा सर मसा करना चाहिए, सारा सर। जिमें अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को मनकूल है कि आप पहले पेशानी तो शुरू करके पिछा नूं जांदे, गुद्दी खत्म होंदी, ते फिर आप उथों वापस अगले सिरे ते आउंदे। जिहड़ा आदमी चाहता है कि मेरे नूर च इजाफा होवे, वो पूरे सर का मसा करे। एक तो शक शुबे चो निकल जाएगा, जिहड़ा इख्तलाफ है ना कि जी कितना हिस्सा फर्ज है। जाहिर है उलमा दा इख्तलाफ जदों होवे, हर एक कोल कोई ना कोई छोटी मोटी दलील जरूर होंदी है।
لیکن سانو کس قول تے عمل کرنا چاہیے جس قول دے اندر کوئی شک و شبہ نہ ہوئے. جڑا بندہ سارے سر دا مسا کرے گا ظاہر ہے انہوں کوئی شک شبہ نہیں رہے گا. جنہیں چوتھے تے کیتا ہو سکتا ہے چوتھے دی بجائے سارے سر دا فرض ہوئے، جنہیں اس تو گھٹ کیتا ہے ممکن ہے چوتھے دا فرض ہوئے. ایسے مسائل جنہ دے اندر اہل علم دا اختلاف ہے انچ بہترین طریقہ ہوندا ہے کہ شک و شبہ چو باہر نکل جاؤ، شک و شبہ تو باہر نکل جاؤ. اس سر دے مسے چ بھی اسی طرح پورے سر دا مسا کرنا چاہیے، خواہ سردی ہوئے خواہ گرمی. اگر تسی کوئی ٹوپی لئی ہے تے لا کے تھلے رکھ دیو، پگڑی ہے تے لا کے تھلے رکھ دیو تے پورے سر دا مسا کر کے پھر ٹوپی تے پگڑی پہنو. یہ ایسا طریقہ ہے جڑا شک شبے تو انسان نو کٹ دیندا ہے. تے شک شبے چ رہنا یہ ایمان دے خلاف ہوندا ہے، کیونکہ ایمان دا معنی ہے یقین، ایمان دا معنی ہے یقین، تے شک شبہ یقین تے نہیں نہ ہوندا. اس واسطے یہ بہترین طریقہ ہے جس مسئلے اندر بھی اہل علم دا اختلاف ہے کہ شک شبے جو انسان نکل جائے. تو وضو دے اندر یہ دو چیزاں انسان دے قیامت دے دن نور دے اضافے دا ذریعہ بنن گیاں. ایک زیادہ دھونا، زیادہ دھونا کیونکہ یہ اصل حصہ تے یقیناً آ گیا نا، تے دوسرا انہوں مل مل کے چنگی طرح دھونا. یہ میں خاص طور تے طہارت دا یہ مسئلہ اس واسطے بیان کیتا ہے کہ اسی عام لوگ سستی کرنے ہیں وضو دے اندر، بھجے آئی دا ہے چھتی چھتی، آنا بھی لیٹ ہوتا ہے، ادھروں جماعت کھڑی ہو گئی ادھروں اسی بھجے آنے ہیں تے چھتی چھتی پھر وضو کری دا ہے. او دے اندر کوئی حصہ صحیح دھوتا جاتا ہے کوئی نہیں دھوتا جاتا. پھر اوویں ہی اسی بغیر کپڑے ٹھیک کیتے ہیں بغیر جسم نو صاف کیتے ہیں اوویں نماز شروع کر لینے ہیں. تے نماز وچ پھر اسی کدی منہ پونجنے ہیں کدی باواں پونجدے کدی کوئی چیز کدی کوئی چیز. یہ نماز دا سارا فائدہ ہی ختم ہو جاتا ہے. اس واسطے وضو سکون و اطمینان دے نال کرنا چاہیے تے گھر کریا کریے، مسجد نہیں، مسجد نہیں گھر کریے وضو. گھر بندہ سکون نال کرے گا. ایتھے جماعت کھڑی دسدی ہوندی ہے تے بندہ بھجدا ہے تے تیزی کردا ہے. گھر دے اندر وضو کریے سکون و اطمینان دے نال کریے. پھر یہ ہے کہ اسی قضائے حاجت تو بھی گھر ہی فارغ ہوواں گے نا جے وضو گھر چ کرنا ہے. تے جنہیں آخیا میں وضو مسجد کرنا وہ قضائے حاجت بھی مسجد ہی کرے گا. تے اے کبھی بات ہے کہ اسی مسجد نو قضائے حاجت دا ذریعہ بنا لئیے. مجبوری ایک الگ چیز ہے. یہ جو بنائے جاندے نے نا یہ مجبوری واسطے. کی مجبوری؟ مثلا کوئی مسافر ہے او دا گھر نہیں، بے گھر آدمی ہے کوئی او دا گھر نہیں، یا کسی دا مسجد دے اندر وضو خراب ہو جاندہ ہے. یہ انہاں دے واسطے ہے یہ چیز، یہ ساریاں دے واسطے نہیں جویں اسی بنایا ہوا ہے کہ مسجد چاہ کے وضو کرنا. نہیں، وضو گھروں کریے بڑے سکون و اطمینان دے نال. گھر میں ساڈے کول تولیہ ہوئے گا جہدے نال اسی اچھی طرح صاف کر سکنے ہیں. اسی مسجد تک پہنچتے پہنچتے اپنے بٹن بھی لگا لواں گے، بازو بھی ٹھیک، سارے کپڑے ٹھیک ہو جان گے، کسی نو تکلیف نہیں ہوئے گی. اے بہترین وضو کرن واسطے ضروری ہے کہ وضو گھر کریے. مسجد کریں گے تو جلد بازی ہی ہوئے گی. پھر مسجد یہ خرابی بھی ہے نال گلاں کری جاواں گے. کئی بندے جو بیٹھے ہوندے نے اینی اونوں گل کیتی، ہاں بھی سنیا اینجا، او نہ دعا شروع والی پڑھی نہ بعد والی پڑھی، وہ سارا کچھ رہ جاتا ہے. جی بندہ کلا وضو کرتا ہوئے گا دعا پڑھ کے وضو شروع کرے گا تے وضو مکمل کر کے دعا کرے گا. اوتھے نہیں کرے گا تے رستے وچ آندا ہویا کر لے گا. اس واسطے ضروری ہے کہ اسی وضو بہترین کریے تاکہ نماز بہترین ہو سکے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.